اکبر زندہ باد شان صدیق اکبر زندہ باد ماشاءاللہ ماشاءاللہ تے میرے ماما تے بھیڑی تے تھیاں جڑیاں تشریف فرما ہیں نا سے انہاں دی خدمت وچ گزارش ہے جڑے ویلے آون لگے آسے نا تو سن دے آسے جدوں فون کروا سارے گھر تل بندے پین تے مٹھڑیاں بندے پین تے فلانی شے بندی پئی ہے تے فلانی شے بندی پئی ہے انہاں دی خدمت وچ گزارش ہے جویں کہ انہاں میں امن امان گھر گن وجائے مدینے دی ہوا لوا کے ہاں مدینے دی ہوا لوا کے تے او کو امن امان گھر گن وجڑے آئے دے وچ کوتاہی نہیں کرنی خیانت نہیں کرنی درود شریف پڑھو سارے حضرت آئی جا آقا تے آئی جا ہجرت دی رات آقا تے آئی جا آقا تے آئی جا ہجرت دی رات مکے نو چھوڑا نبی سیدی ذات مکے نو چھوڑا نبی سیدی ذات بنیا نبی سیدہ مہرا رسول نال غارے رلیا غارے رلیا جیو مزارے رلیا آقا دا یار سونا صدیق پیارا مدنی دا یار سونا صدیق پیارا سنیاں دے دل دا سہارا رسول نال غارے رلیا جیو مزارے رلیا چھولی اندر مصطفیٰ نو سما کے قربان ونجا مہربانی سی مہربانی شکریہ شکریہ اچھا ماشاءاللہ اللہ کو حج کرا دے قربان ونجا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان تو مقام تو رفت تو بلندی تو مرتبے تو غار دے اندر تشریف فرما ہیں چھولی پھیلا کے بیٹھن چھولی دے اندر جڑی ہستی آرام فرما ہے اون ہستی کو رب العالمین نے جو لقب عطا فرمائے جو تاج عطا فرمائے اون تاج تے لکھا ہوئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی مبارک گود دے وچ محبوب دو جہاں صلی اللہ علیہ وسلم دا چہرہ انور ایویں چمکتے علماء لکھ دیں جنہیں رحل تے قرآن پاک کھلیا ہوئے سبحان اللہ چھولی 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 اندر مصطفیٰ نو سما کے چھولی اندر مصطفیٰ نو سما کے چھولی اندر بھائیو چھولی اندر مصطفیٰ نو سما کے بیٹھا ہے رخسار تے دیدہ لا کے بیٹھا ہے رخسار تے دیدہ لا کے دیندہ نبی سیت پہرا رسول نال غارے رلیا ماشاءاللہ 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 غارے رلیا جیو مزارے رلیا سبحان اللہ آقا دا یار سونا صدیق پیارا احمد دا یار سونا ول ول توڑے سپری ہانگ مریندا اللہ بھائی اسلم صاحب خاص طور تے کل ایک بزرگ دی خدمت اثر دی نماز دے ٹائم حاضری تھی یہ تھے مدینہ منورہ انہیں ایک بڑی عجیب گال سنائی ہے وہ غالباً کوئی 42-43 سال تو مدینہ منورہ دے ایک مسجد امام ہے تے ایمیں بیٹھے ہوئے گال چل پئی ہے ای غار دے متعلق سبحان اللہ انہاں کو ایک گال بھائی بھی عجیب دسی ہے اندے نال اے دسی ہے کہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو جیڑی جا دے اتے نانگ ڈنگ مارا ہی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تو چونکہ انہاں دی اولاد دی چون او قبیلہ اتنی آباد مدینہ منورہ ہون بھی او بزرگ فرماون لگن کہ میں اپنے آنکھی نال دیکھ چکا بلکہ انہاں تصویر بھی سب دکھاون دی کوشش کیتی ہے انہوں کو نہیں مل سنگی انہاں فرمایا کہ جیڑی جگہ تے
ڈانگ مارا ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ایڑی مبارک تے انہاں دی اولاد چو جتنے لوگ پیدا تھیندے پین آج تک انہاں دی کھری دوتے اوے نشان ہے جی میں حضرت ابوبکر صدیق دی کھری مبارک تے نشان ہا اور یہ قیامت تک رامڑے نبی علیہ الصلوۃ والتسلیم دے پیار محبت جناگاں دے ڈنگ بھی صحابہ کرام برداشت کر گئے ول توڑے سپرے ہاں ڈنگ مرے دا ول توڑے سپری ہاں ڈنگ مرے دا سوراخ تو پیر ہرگز نہیں چیندا سوراخ تو پیر ہرگز نہیں چیندا عاشق نبی دا نیارا رسول نال غارے رلیا غارے رلیا جیو مزارے رلیا آقا دا یار سن صدیق پیارا